ہسن والیاں دے نال تے بڑے سارے لوک ہسدے ویکھے آ، پر او میرے دیس دے واسیو، رون والیاں نوں میں اکثر کلیاں ای روندیاں ویکھیا وا۔ سکھاں وچ تے میں لوکاں دے کول بڑے بڑے وڈے تے بڑے بڑے تگڑے ہجوم ویکھے آ، پر زوال ویلے یا دکھاں ویلے یا غماں ویلے یا ہنیریاں ویلے میں اکثر لوکاں نوں کلیاں ای ٹھیڈے کھاندیاں ہویاں ویکھیا وا۔ کیا ایہہ اجتماع، ایہہ ہجوم، ایہہ اکٹھ، ایہہ سکھاں ویلے دے ای اکٹھ وا، عروج دے ای اکٹھ وا؟ کیا زوال دے ویلے بندے کلے ای گزاردے آ؟ ہنیرے چ کلیاں ای ٹھیڈے کھانے پیندے آ؟ ایہہ دنیا دی ریت آ یا بے حسی آ؟ ایہہ دنیا دا اصول آ، قانون آ یا نااہلی آ؟ کیا ایہو ریت آ؟ کیا ہمیشہ ای ایداں ہوندی آئی آ؟ کیا حضرت موسیٰ علیہ السلام دی قوم نے آکھیا سی کہ توں تے تیرا رب لڑے جا کے، اسیں کوئی نئیں لڑدے؟ کیا انج ہوئی سی؟ کیا حضرت موسیٰ علیہ السلام نوں کہیا گیا سی، تینوں پیغمبر کیویں من لئیے، تیرے بازوآں چ سونے دے کنگن نئیں، چنگا گھر نئیں رہن لئی، چنگی پوشاک نئیں ہیگی؟ کیا ایسا ہویا؟ پیغمبر، وقت دا پیغمبر، وقت دے پیغمبر دا انکار کر دینا کوئی نکی جیہی گل آ؟ کیا دنیا دی ایہو ریت آ؟ دنیا چ کیا ایداں ای ہوندا آ رہیا وا کہ عروج ویلے بڑا ہجوم ہوئے گا، لیکن زوال ویلے بندے کلے ای بیٹھے ہون گے؟ جیہڑے قسماں کھان والے لوک، جیہڑے عیسائیت نال چمبڑے ہوئے لوک، جدوں تھوڑا جیہا برا ویلا آیا، اودوں ای پاسا وٹ کے لنگھ گئے۔ کیا زوال چ بیٹھے ہوئے لوکاں دے کولوں دی لوک گزردے نئیں ویکھے؟ جیہڑے عروج ویلے مگر دوڑدے سی، دور دوڑدے نئیں ویکھے؟ جنی تیزی نال مگر دوڑدے سی، اونی تیزی نال چھڈ کے پاسا وٹدے نئیں ویکھے؟ ایہہ عروج تے زوال دی داستان آ دنیا۔ او میرے دیس دے واسیو، سمجھ لو، غور کر لو، کیا ایہہ دنیا دی اینی بڑی بے حسی آ کہ ایتھے ساغر صدیقی ورگے لوک فٹ پاتھ تے جان دے دیندے آ؟ ایسی گل آ؟ اور دو انپڑھ تے جاہل بندوق دی زور تے کنا پیسہ اکٹھا کر لیندے آ، کنے کنے وڈے عہدیاں تے وی چلے جاندے آ، اوہناں دے نوکر PhD لوک بن جاندے آ۔ کیا انج نئیں ہوندا؟ کیا کسے ٹھگ دا اگر سوت آ جاوے، کنے پڑھے لکھے لوکاں نوں نوکر رکھ لیندا؟ اچھا، ایہہ دنیا دی ریت آ؟ اللہ دا قانون؟ اللہ دا قانون تے میرا خیال ایہہ نئیں دا۔ ایہہ کی آ؟ کوئی گل سمجھ چ نئیں آؤن والی۔ دیکھیو۔